انکل آنٹی السلام۔ انکل آنٹی السلام۔ اوہ نہیں روندا، جیہڑا دکھی ہووے نا گھر چوں، اوہی روندا اے۔ باقی اللہ پاک سب نوں تندرستی، صحت والی زندگی دے۔ آمین۔ دیکھو جی، ایتھے وی جگاڑ لایا جی اسیں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہمارا آج کا ولاگ، آج کی صبح اور جو بھی گھر کا کام ہوگا، گھر کی روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو جی چائے میں بنا لئی اے۔ منیب دی داڑھ چ درد ہو رہیا رات دا، ایس واسطے وی روٹی نہیں بنائی، فیر بسکٹ منگا لئے، فیر میں کہیا چلو اوہی کھا لین گے۔ تو آئیں پیارے بہن بھائیو جی، جس نے پینی ہے چائے، آ کے ہمارے ساتھ چائے پی۔ منیب، آرام آیا داڑھ نوں؟ نہیں آیا؟ دوائی پئی ہوئی اے ہلے، میڈیسن پئی اے، اوہ کھائے دوبارہ، راتی وی کھادی سی۔ چلو فیر چائے نال بسکٹ کھا لو تسی، فیر میں دوائی دینی آں۔ منہ تے اپر کرو۔ اور ادھر اقرا وی اٹھ گئی اے۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو کرو تسی فیر ناشتہ۔ میں کہیا بسترے اکٹھے کر لواں، فیر اندر جھاڑو لانے آں۔ مہمان آئے پرسوں، فیر رات ایتھے سی میرے کول سی، اقرا دے چاچو چاچی پتہ لین آئے سی۔ فیر بسترے اودھروں کڈھ کے لیائی، ادھر پیٹی رکھی سی ندیم دے دوست دے گھر۔ میں اوہنوں کہیا نہیں، میں کہیا ہن تسی بسترے چھوڑ آؤ اودھر، چھوڑ کے ہی نہیں آئے۔ میں تے اک سائیڈ تے لا دینی آں۔ میں کہوں گی وی شام نوں جا کے نا اوتھے پیٹی وچ رکھ آنے آں۔ ایتھے اگے کیہڑی اینی جگہ ہے وا، اگے تے اوہناں دا سامان وی اے، اپنا وی اے۔ کوئی پریشان ہووے گھر چوں، دکھی ہووے، اوہی روندا اے۔ جیہڑا گھر چ سکھی ہووے بھین بھائی، اوہ کدی نہیں روندا۔ تے کہہ دیندے نیں کہ نہیں جی، ایہہ پتہ نہیں جھوٹ بولدا اے، ڈرامے کردا اے۔ تے بھین بھائیو، کسے دا دل نہیں کردا جھوٹ بولن نوں، ڈرامے کرن نوں۔ جیہڑے کردے ہون گے، اوہی کردے ہون گے۔ اللہ معاف کر، جو میرے گھر دے حالات نیں، جو میرے گھر دا وی سب میں اپنے بھین بھائیاں نوں دکھایا اے۔ تے حقیقت اے، بھین بھائی میرے آ کے میرے گھر دیکھ سکدے نیں، ایہہ چ کوئی جھوٹ نہیں اے۔ اللہ معاف کرے، میرے بھین بھائیاں نے بہت میرا ساتھ دتا اے، میری سپورٹ کیتی اے۔ تے میرے اوہناں بھین بھائیاں واسطے دعا اے کہ اللہ میرے سب بھین بھائیاں نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ کم ماشاءاللہ کر لیا گھر دا، صفائی وغیرہ کر لئی اے کمرے دی وی، صحن دی وی۔ تے ہن میں جا رہی کچن۔ میں کہیا ہویا سی وی گھر دا کم ہووے تے مینوں دسیو، کیونکہ اودھروں تے مینوں جواب ہو گیا سی، کیونکہ کپڑے سڑ گئے سی میرے کول۔ اوہناں نے کہیا بھائی توں چھٹی کر۔ تے اوہ کم دی پریشانی سی، اودھروں مکان دی، مکان ملیا تے پریشانی ہور زیادہ آ گئی۔ بس مکان صحیح نہیں ہے۔ آج رات کا کھانا بنے گا مٹر اور کلیجی۔ کلیجی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ جی مرغے دی کلیجی، کلیجی تے مٹر، آلو نہ پانے، صحیح اے نا؟ تے چولہا ساڈا ہویا پیا ٹھنڈا۔ اوہ نا میں آئی سی نا اودھروں کپڑے دھو کے، کم مل گیا نا مدر باجی والا۔ ٹھیک۔ تے فیر کپڑے دھونے سی، کپڑے اوہناں دے کافی زیادہ سی۔ 11 وجے دی گئی ہوئی سی میں۔ تے کپڑے ویکھ کے توں ڈر گئی ہونی، اوئے، اینے سارے کپڑے۔ پتہ کی، سردی وچ نا پانی بڑا ٹھنڈا ہوندا نا، فیر بندہ ڈر جاندا اے۔ تے میں وی اج سارا دن دیواراں نوں پانی ماردا رہیا، موٹر چلا کے پیپ پھڑاتا مینوں، اوہنے کہیا تیری ڈیوٹی اے جی، سارا دن توں اج دیواراں نوں پانی لانا اے۔ صحیح۔ جے دیہاڑی لینی۔ میں کہیا جناب جو مرضی کراؤ میرے کولوں، بھاویں صفائیاں کراؤ۔ جدوں کم کرنا فیر کاہدی۔ فیر میں آ کے فیر بنائی میں چاہ، اگ بالی، ذرا اگ اُگ سیکی میں۔ تے ہن ذرا وی ٹھنڈ گھٹی اے۔ تے ہن ندیم فیر لیائے کلیجی تے مٹر۔ چلو میں کہیا سالن بنانے آں، بھین بھائیاں نوں دکھانے آں۔ ایدھر بیٹھی اقرا، منیب۔ چلو وی کڈھو فیر مٹر تسی، دانے کڈھو۔ توڑ دو، دل نہیں کرن ڈیا۔ پھٹا توڑ دو، میں کہیا میں سالن بنا لاں۔ اچھا ویکھن نوں ایویں لگن ڈیا جیویں کچا گلیا بالکل۔ نہیں، نہیں، بہت مضبوط اے، دیکھ۔ ہاں۔ چل چورا بن جائے گا۔ کی ایہہ گتا اے؟ چلو ٹھیک اے، فیر کٹ دو ایہنوں، میں سالن بنا۔ بچے لکھ رہے سکول دا کم، کیونکہ چھٹیاں ہو گئیاں ختم۔ اقرا کیویں بیٹھی اے؟ سدھی ہو کے بیٹھ۔ ایدھر منیب بیٹھے آ۔ ہاں جی، تسی کدھر چلے جی تیاری کر کے؟ ہاں؟ تسی کدھر جا رہے؟ تیاری کر کے؟ ہاں جی۔ تے جے ایہنوں تیاری کہندے تے تیاری کیہنوں کہندے فیر؟ میں کہیا بڑے جراباں شراباں پان ڈئے جے نا میں تاں۔ آپے تے کہیا وی گھیو ختم آ، گھیو لیا دو۔ لے بھل ای گئی، یاد ای بھل گیا مینوں۔ ہاں جی، لیا دو فیر گھیو مینوں، بڑی مہربانی، میں سالن بنا لواں۔ میں بھل گئی، کسے دن سانوں وی بھل جانا۔ نہیں، تہانوں نہیں بھلدی۔ میں کہیا سردی اے نا باہر۔ تے جراباں پا لئیے، سردی توں بچنا چاہیدا۔ ہاں جی، سردی بہت زیادہ اے۔ کیونکہ میں تے ظاہر اے بچاں گا تے تراں پھراں گا۔ صحیح گل اے۔ چلو ٹھیک اے، فیر جاؤ تسی۔ جی پیاز براؤن ہو رہے نیں۔ ایدھر میں ادرک، لہسن، ہری مرچ تے ایہہ ہن میں ٹماٹر کٹدی پئی آں۔ ایدھر میں کلیجی وی دھو کے رکھ لئی اے، مٹر وی دھو لئے نیں۔ میں کیہا بنانے آں جی سالن۔ تے دھواں وی بڑا ہویا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہنیرے وچ نا پتہ وی نئیں لگدا۔ اک دھواں پیندا اکھاں چ۔ میں کیہا روٹیاں لوا لیو تندور توں، سالن میں بنا لیا اے۔ اچھا جی۔ تے روٹیاں فیر لوا لو۔ میں ہنے گیا، ہنے بھج کے۔ ہور؟ سالن تے بہت مشکل بنیا، روٹی نئیں نا فیر گھر بندی۔ کیونکہ کئی وار نا تندور دی کھا کھا کے وی نا آوازاری ہوئی اے، روز تندور دی، روز تندور دی۔ مکان دا کیہا، کوئی نہ کوئی مل جائے گا، اللہ خیر کرے۔ اللہ کرے اوہ چ گیس ہووے، پہلے پتہ کراں گے بھئی گیس وی آندا اوہ چ۔ چلو ہاں، پہلے دیکھاں گے، فیر لواں گے، اوویں مکان نئیں لینا۔ اوہ وی جدن دے آئے تندور تے لواؤ تے تندور توں لیاؤ، ایڈی آوازاری بڑی۔ بچے چھوٹے چھوٹے آ۔ میں کدی گھر ہوندا، کدی نئیں ہوندا، کم تے۔ ہاں جی، کی کرن لگے جے؟ سوئی پھڑی ہوئی تے ہتھ چ۔ گھیو لین گیا سی، جتی ٹٹ گئی۔ صحیح۔ تے میں کیہا موچی تے ہے کوئی نئیں آلے۔ تے ایہنوں میں کیہا خود ای میں کرنا۔ چل ٹھیک آ۔ صحیح، سی لو فیر۔ تندور دی روٹی اس طرح نئیں ہوندی۔ آ دیکھ لو، سڑی پئی روٹی۔ ساڑ کے لائی۔ پورے محلے چ گیس نئیں نا آندا اس وجہ توں، فیر ہفڑا دفڑی روٹی لا کے دیئی جاندا، جاؤ جی۔ ہاں، تندور تے بڑا رش لگا ہویا سی، جلدی جلدی اوہنے لا تی کوئی کچی، آہ سڑ گئی اے، آہ نیچے والی ساری کچی۔ ایہہ دیکھو۔ بس کی کریے، ہن گزارا تے کرنا نا۔ تو آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے، یہ ہے ہمارا رات کا کھانا، مٹر اور کلیجی۔ تو جی، چائے بنا لئی اے میں کولیاں تے۔ دیکھو جی، ایتھے وی جگاڑ لایا جی اسی۔ کولیاں تے چائے بنا لئی اے۔ کھانا شانا ماشاءاللہ سب نے کھا لیا، ہن میں بنائی اے چائے، ہن چائے پینے آں۔ تو آئیں پیارے بہن بھائیو جی، جس نے پینی ہے چائے، ہمارے ساتھ آ کے چائے پیئیں۔ ندیم کھان لگے اپنی میڈیسن۔ ہاں، رات پے گئی، میں کیہا ہن دوائی کھا لئیے تے سوں جائیے۔ ہاں جی، ایہہ تے ہن روز دے روز ڈیلی کھانی پینی اے تے۔ باقی اللہ پاک سب نوں تندرستی، صحت والی زندگی دے تے۔ آمین۔ دوائیاں توں دور رکھے۔ آمین۔ تے ادھر بچے ماشاءاللہ سو گئے نیں۔ چلو فیر تسی اپنی میڈیسن لو، چائے وی پیو۔ صبح توں لے کے شام تک کپڑے، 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 کپڑے۔ ایویں تے کوئی دکان والا نئیں کپڑے سیٹ کردا۔ کپڑے، کپڑے۔ ایہہ میں کیہا چدراں چدراں نئیں استعمال چ، ایہناں نوں میں بنھ کے رکھ دیندی، صحیح نئیں یار کپڑے اتے ٹنگے نیں۔ ایہہ دھوتے سی نا پرسوں دے میں، ذرا گلے سی، میں لیا کے ایتھے ٹنگ دتے۔ صحیح نئیں کیتا کم۔ ماڑے موٹے سلے وی سک گئے، باہر تریل نال ہور گلے ہو جاندے نیں۔ اچھا جی۔ تو بہن بھائی، اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔